بسم الله الرحمن الرحیم. سارے دوست باب کی حال ان خیریت ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ سردیاں دا سیزن بھی آ گیا ماشاءاللہ. امید کرنا کہ سارے دوست باب جڑن او ٹھیک ہو سن. تاں ایک جڑیاں جرسیاں وغیرہ نے او وی دھوا لو. کوٹیاں جرسیاں جکٹاں جے شوی نے انہاں دا وی استعمال زیادہ ہونا. تاں اس تو بعد میری سارے دوستاں باب تو اپیل ہے کہ صبح صبح اٹھی کے فجر دی نماز ضرور پڑھی کرو. نماز پڑھن نال اللہ پاک راضی ہوندا ہے. اللہ رب العزت نے انعام بھی پھر رکھن نماز دے اُتے. جڑا بندہ پنج وقت دی نماز پڑھدا اللہ رب العزت اونوں پانچ انعام دے سی. پہلا او دا رزق دی تنگی ہٹا دے سی. جڑے پر وساں پریشان ہیں جڑا صبح پریشان ہے او شامی زیادہ پریشان ہے. جڑا شامی پریشان ہے او صبح زیادہ پریشان ہے. تاں پہلی تنگی اللہ رب العزت دی رزق دی ہٹا دے سی. دعا قبر تے عذاب تو بھی بندہ محفوظ رہ سی. ریا اعمال نامہ اللہ رب العزت نوں دائیں ہاتھ جے سی. چوتھا پول صلات تو بجلی چرا گزر جا سی. پنجواں بغیر حساب کتاب دے اللہ رب العزت نوں جنت تے داخل کر دے سی. تاں اے ہیں میرے بھرامو پانچ وقت دی نماز پڑھن دا انعام. تاں اللہ جے نال وعدہ کر لیندا تاں مڑ اللہ تعالی ہی ہے. اللہ تاں پورا کریندا. انسان ہی ہمیشہ دھوکا کریندا. تو کوشش کیتی کرو کہ پنج وقت دی نماز پڑھو. اللہ رب العزت نوں راضی کرو. اللہ رب العزت راضی ہو سی تو یہ دنیا میں بن جا سی تو آخرت ہی بن جا سی. آخرت والی زندگی جڑی لامحدود زندگی ہے. ہمیشہ ہمیشہ دی زندگی ہے. نہ ختم ہون والی زندگی ہے. امام غزالی رحمۃ اللہ علیہ فرمایا کہ اے زمین تو لائے کے آسمان تائیں جڑے خلا ہے رائی دے دانے نال بھر دیتا جاوے. ہزار سال بعد ایک پرندہ آوے ایک دانہ چاہ تے لے جاوے. اے دانے ختم ہو جاسن مگر آخرت والی زندگی نہیں ختم ہوندی. تاں سارے کوشش کرو میرے بھرا پنج وقت دی نماز پڑھی کرو.